السلام علیکم براہ تو سامنے بیٹھا یوٹیوب چینل میں تو نظر پھر عمران اور مامو تو چوں کہ میں تھا روہی آیا ہوا اور روہی یہ تو پتہ ہے بہو ہی پرانے دور دے تھا کہ مطلب قلعے تے مسجد وغیرہ کھڑے تھے مسجد ہے انا عباسیہ مسجد جڑی صادق خان عباسی نے 200 سال پہلے تعمیر کرائی ہے تے تو کو بیک کیمرہ لے کے تے ویڈیو شروع کرنا کہ پہلے سن سارے یوٹیوب چینل مامو ولاگ نے ایڈ کو لائک سبسکرائب تے شیئر کر سن سارے پورا ویڈیو دیکھ سن تو کو پتہ لگ سکے کہ روہی دا ماحول کیویں دے رہن سان کیویں اوتھا کہ تو کو بیک کیمرہ سن سارا کو دیکھ مسجد دے دیکھو بھرا وہ اے ہن میں سیڑھیاں مسجد دی پہلے سیڑھی دیکھنا ماشاءاللہ کتنا خوبصورت تے اے تو کو چکر پوری مسجد تانی رہنا اے مسجد عباسیہ مسجد جری صادق خان عباسی نے تعمیر کروائی ہے تاں اے جتنا باہروں پرانی لگدی ہے اندر بہو ہی مطلب ماڈرن دور دی تے باہروں تاں پرانے دور دی لگدی ہے لیکن اندر بہو ہی خوبصورت ہے تے اے جڑے کھڑن اے ایتھاں کر مہمان وغیرہ جڑے ہم دے ہن دا ایتھاں کر او رہن دے ہن مطلب اندر تے تو حق اندر جلتے ہن مسجد دیکھن دے پیسے اپاں تے تساں سارے سارے ویڈیو دیکھ سو تے تو کو سمجھ او سے نہ کہ تو سمجھ پوری روہی دا ویڈیو دیکھ سو مائی تھاں کر آیا وہاں روہی ٹرپ تے تے میں ویڈیو بنائیں اے مسجد دے اندر داخل تھی آیا اے چندے والا باکس رکھے تے اے ایتھے پھر ہوندی مطلب درس گاہ جتھا بال تعلیم حاصل کرن تے اے انہاں دا مطلب وضو کرن والا سسٹم ہے واش روم باہر کھڑے تے اے ہوندا صحن مسجد دا اے سامنے اینو مسجد دیکھ نو کتنا خوبصورت مسجد ہے ماشاءاللہ تے اے ہے بھرا وے دیکھو اے ایک میں تھا کو ایک چیز دکھنا بھی اندر ہی اے پتھر ہے جڑا اے والا پتھر ہے تے اے والا جڑا پتھر ہے نا جتنا گرمی بھی ہوئے نا جتنا مطلب یہ فرش گرم ہو سے یہ اتنا ہی ٹھنڈا ہو سے تا جے مسجد وچ ہوندے نا اگر نماز پڑھتے تے وہ ہوندے تے ایتھاں کر تا وہ لازمی ریسٹ کرن دن کیونکہ اتنا گرمی دے وچ جو ہوندے تے گرم پیر تھی ہوندے نا بھلا وہ ایتھاں آتے یہ پتھر بالکل ہی مطلب ٹھنڈا ہوندے ایتھاں کر آتے کھڑ دین تے اندر جلد تک مسجد دے وچ نکلے مسجد ہے مطلب بندے کو اپنی کوشش کر کے اتنا خوبصورت مسجد ہے یہ آپ مسجد اندر جل لے بھی یہ دیکھو اے ہے بھی مسجد اندر دی بہت ہی خوبصورت مسجد ہے اے ممبر ہے جتھا کر امام صاحب باندھن تے اے مطلب لمبی بہو ہے چوڑی تک نہیں لیکن لمبی مسجد بہو ہے تے اتنا کر بینٹ ٹریول وغیرہ والا سسٹم ہے تے ہی دے پچھوں ہی بالکل قلعہ تو حکومت دی بھی سیر کر وینو دیکھو ماشاءاللہ کتنا خوبصورت این دے دیکھو اونچی بھی بہو ہے بہو اونچی ہے نہ محراب بڑیا ہے میں آیا ہوں ہمیں تھکر مسجد مطلب ظہر علی نماز پڑھن تا میں آکھے مجھے بھائی تو اگ دیکھیں دا جو مسجد بھی بہو ہی خوبصورت مسجد ہے تے ہی ویڈیو دے نال سا کو اجازت ہے انشاءاللہ تو کو اگلے ولاگ میں سمائی تھا کر بہو سارے ولاگ پڑھائیں تے تساں انشاءاللہ سارے دیکھ سو امید کرنا تھا پسند بھی ہو سا ہن آخری میرا ولاگ رہا تھا وکیل دا تے ماں او بڑنا اذا کہ میں ترے دی بس تے ٹرپ تے آیا ودا تا میں آ کے تو بے ویورز کو دکھا کے بلکہ میں اٹھ رہا ہوں سان والے بندے کی میں